السلام علیکم جی۔ میں نا سوشل میڈیا تے یوٹیوب وغیرہ تے کجھ ویڈیوز ویکھن ڈیا ساں، جدوں آسٹریلوی کیپٹن نا ورلڈ کپ جت کے تے جدوں سڈنی ایئرپورٹ تے واپس پہنچیا، میں حیران رہ گیا۔ ساڈا کوئی بندہ دبئیوں آؤنا ہوئے نا، کوئی کزن شزن یا کوئی یار بیلی یا کینیڈا چوں، اسیں چار گڈیاں لے کے نا، چار پنج نال اگوں ہار شار لے کے، پروٹوکول پورا، اگوں لائن چ کھلو کے ویکھی دا یار کہ ساڈا کزن آ رہیا ایئرپورٹ چوں باہر۔ یا کوئی دادی دادا جدوں گیا ہوئے نا عمرے تے، تے جدوں واپس آؤنا ہوئے، فیر تے خیر پوری بس کرا کے کھڑی دی اے نا۔ چھوٹا جیہڑا نیانا سال دا، اوتھوں لے کے تے ساریاں نونہاں، پتر، دھیاں، پوترے، دوہترے سارے جاندے نیں جیہڑے ویلکم کرن ہار شار لے کے۔ میں حیران رہ گیا یار، کیہڑی مخلوق اے۔ اوہ بندہ اتریا، کپتان صاحب، ورلڈ کپ جت کے انڈیا کولوں ایڈے سخت مقابلے توں بعد، نال اک باؤلر اے، اپنیاں ریڑھیاں دے اتے آپے ای بیگ رکھے نیں تے ریڑھیاں کھچی جا رہے نیں۔ ٹوٹل چار پنج صحافی آئے نیں، اوہناں دو چار گلاں پچھیاں۔ اک دو جیہڑی عورت اے یا جیہڑا تماشائی اے، اوہ ایویں راہ جاندا نا کھلو گیا کہ یار چلو پتہ نئیں کون جنہاں کول صحافی پچھن ڈئے نیں۔ 2 کو منٹ ویکھ کے، 1-2 منٹ ویکھ کے اوہ وی گیا۔ کپتان صاحب اوتھوں نکلے نیں، باہر نکل کے اوہناں ٹیکسی لئی تے گھر نوں روانہ ہو گئے نیں۔ میں حیران رہ گیا یار، ایہہ کیہڑی مخلوق اے، خدا دی قسم اے۔ ساڈے ایتھے پلیئر نا آئے تے T20 چ اک 50 بنا لئے نا، سب توں پہلوں ہیڈ فون لیندا اے۔ ہیڈ فون لا کے تے فیر اوہنے جدھر نوں جانا، اوہنے عینکاں لائیاں ہونیاں، نال ہیڈ فون لائے ہونے، نال ایویں ایہنے ہلکا ہلکا ہلی جانا، جیویں پتہ نئیں کیہڑی دنیا چ پھر رہیا۔ انڈیا والے ویکھ لو، پاکستان والے ویکھ لو، آکڑ ای نئیں تھمبی جاندی ایہناں دی بئی۔ اوہ اپنی روٹین دے وچ۔ تے میں یار، اوس قوم وی مینوں بڑی پسند آئی اے یار۔ ویکھو نا، اوہناں سر تے نئیں چڑھایا۔ ٹھیک اے، اسیں ایتھے ورلڈ کپ جتیا ہوندا، ساڈے چ اسیں سننے آں جدوں 92 دا ورلڈ کپ جتیا، اسلام آباد ایئرپورٹ توں اتر کے پنڈی تک ٹانگے گھوڑیاں تے جی پروٹوکول، چونہہ پاسے عوام سی جیہڑی پروٹوکول دے رہی سی۔ انڈیا والے جت جاندے آ، ایہناں 2 مہینے تماشا بنائی رکھنا سی ہر شہر دے وچ بلا وجہ دا۔ بڑے یار، ہر بندہ اپنے کم چ مصروف اے، کسے بندے نوں نئیں پتہ کہ جی ورلڈ کپ کرکٹ دا جت کے آ رہیا آسٹریلیا والے سڈنی ایئرپورٹ تے۔ کسے بندے نئیں اکٹھے کیتے، کسے سیاستدان نے جا کے سیاست نئیں کیتی، جا کے ویلکم نئیں آکھیا، گل چ ہار پا کے میرے ووٹ ودھن گے۔ کوئی بورڈ دا چیئرمین نئیں گیا کہ چلو میری چیئرمین دی نوکری پکی ہو جائے گی۔ نہ عوام گئی اے دھکے تھکے کھان، پولیس والیاں کول سوٹیاں ڈنڈے کھان، کوئی شے نئیں یار۔ لیکن اچھا لگا یار نا، اوہ سویٹ آدمی لگا۔